الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال سب پڑھیے، الصلاة والسلام عليك يا گونج پا دیو، سب پڑھیے، الصلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں، مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں۔ تسی وی سارے دہائی پا دیو، اچا بولو، مصطفیٰ آئے دہائیاں۔ ہتھاں نوں بلند کر کے، جھنڈے بنا کے، لہرا کے پڑھ لو، مصطفیٰ آئے دہائیاں۔ گونج پا دیو، مدینے تک آواز جاوے، مصطفیٰ آئے دہائیاں۔ مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں، رب اگے سجدے خدائیاں پے گئیاں، اے خدائیاں پے گئیاں۔ مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں۔ اور سچا دن چڑھیا، کھجوراں اگ پئیاں۔ اور سچا دن چڑھیا، کھجوراں اگ پئیاں، کفر دے چہرے تے شائیاں پے گئیاں۔ مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں، رب اگے سجدے خدائیاں پے گئیاں۔ اور آمنہ دا چن عظمت چڑھ گیا۔ آمنہ دا چن عظمت چڑھ گیا، جھوٹ تے سچ وچ جدائیاں پے گئیاں، ایہہ جدائیاں پے گئیاں، مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں۔ اور رب نے سانوں بخش دینا ہے، رب دی سونہہ۔ رب نے سانوں بخش دینا ہے، رب دی سونہہ، آقا ولوں جے گواہیاں پے گئیاں، ایہہ گواہیاں پے گئیاں، مصطفیٰ آئے دہائیاں پے گئیاں۔ رب اگے سجدے خدائیاں پے گئیاں۔ اللہ رب العزت دی حمد و ثنا توں بعد درود و سلام بارگاہ سید الانبیاء، محبوب کبریا، شافع روز جزا، نبی اکرم، شفیع معظم، تاجدار بطحا، سرور کائنات، باعث تخلیق کائنات، صدر بزم کائنات، احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد انتہائی واجب الاحترام علماء کرام، نعت خواں، شل لساں، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، انتہائی عزت مآب حاضرین و سامعین و سامعات، دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اج دے پاکیزہ پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، بسلسلہ شادی خانہ آبادی، برادر محتشم بھائی محمد رفاقت علی سندھو صاحب اور آپ دی شادی دے موقع تے محفل پاک دا انعقاد ہے۔ رب تعالیٰ میرے بھائی نوں زندگی وچ بار بار خوشیاں نصیب فرمائے اور حضرت مولا علی سیدہ زہرا پاک دی جوڑی دا صدقہ اللہ پاک انہاں دی جوڑی نوں آباد و شاد فرمائے۔ میرے برادر علماء بھی تشریف فرما اور ثنا خواں بھی تشریف فرما۔ بھائی محمد ذیشان عباس امینی صاحب آپ بھی تشریف فرما، محمد آصف رضا عطاری صاحب آپ بھی تشریف فرما۔ دیگر دوست احباب، قبلہ علامہ صاحب آپ بھی تشریف فرما۔ رب تعالیٰ ساریاں دا آنا جانا قبول فرمائے، ہر ہر قدم دے بدلے نیکیاں دے ذخائر عطا فرمائے۔ قاری محمد سیف اللہ نقشبندی صاحب، جامع مسجد چوک والی، 44 ج-ب دھندارہ دے اندر محفل بھی انعقاد ہے اور آپ دے اس علاقے دے امام و خطیب نے۔ اللہ پاک علامہ صاحب دے علم نطق دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ میں تہانوں در رسول تک لے کے جانا بھائی۔ تے جنھے تے میرے نال جانا، اک واری ہتھ چک کے آکھو، بولو سبحان اللہ۔ جیندی ماں نے الڑ بلڑ بابے دی لوری تے پالیا، بالکل چپ رہوے۔ تے جیندی ماں نے درود تے نعتاں دیاں لوریاں تے پالیا، سنی ماں دا پتر دوویں ہتھ چک کے آکھے، بولو سبحان اللہ۔ جیہڑا ہتھ نہیں چکدا، نال دا پھڑ کے چک دیو، اچا جے بولو، بولو سبحان اللہ۔ قبلہ علامہ صاحب نے جتھے ہی جملے چھوڑے، میں اتھوں ہی تقریر دا آغاز کر رہیا بھائی۔ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور معروف آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ عارف کھڑی میاں محمد بخش نے فرمایا سی کہ شداں مداں زیراں زبراں سب شان تیری وچ آئیاں، عاماں لوکاں خبر نہ کائی تے خاصاں رمزاں پائیاں۔ الف لام میم دی چوٹی توں لے کے والناس سین دے گھیرے تک، ایہہ سارا قرآن نبی پاک دی نعت ہے۔ میں جیہڑی آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا، اللہ کریم نے ارشاد فرمایا کہ ورفعنا لک ذکرک۔ ہن توجہ میرے ول کریا جے بس۔ عام مفہوم سادہ جیہا ترجمہ، اللہ کریم نے ارشاد فرمایا کہ اے حبیب کریم علیہ الصلوٰۃ والسلام، اساں نے تہاڈے ذکر نوں تہاڈے واسطے بلند کر دتا ہے۔ علماء تشریف فرما نے، پچھ کے ویکھ لو بھائی۔ رب تعالیٰ جے کدے اتنا بھی فرما دیندا نا کہ ورفعنا ذکرک، جملہ پھر بھی مکمل سی۔ ایندا ترجمہ ایہہ وے کہ اے محبوب، اساں تہاڈا ذکر بلند کر دتا ہے، پر اللہ نے ایہہ نہیں فرمایا۔ اللہ نے فرمایا کہ ورفعنا لک ذکرک، سوہنیا، تیرا ذکر تیرے واسطے۔ خاص دی گل ہو رہی۔ اللہ نے فرمایا، کملی والیا، تیرا ذکر تیرے واسطے بلند کیتا ہے۔ کتنا کو بلند کیتا ہے؟ اک دن جبریل آیا تیرے میرے نبی دی بارگاہ چ۔ تے حضور فرمایا، جبریل، ہر دفعہ اودھر ہی پیغام لے کے آنا تے اج اک میرا نہیں لے جاندا؟ عرض کیتی، مدینے دے تاجدارا، سوہنے محبوبا، حکم ہووے۔ تیرے میرے نبی نے بول کے فرمایا، جبریل، جا میرے رب دی بارگاہ چ چلا جا تے جا پچھ کے آ کہ ربا، تیرا محبوب پچھ رہیا، تساں میرے ذکر نوں کتنا کو بلند کیتا ہے؟ جبریل امین کملی والے دی بارگاہ چوں، رب دی بارگاہ چوں مڑ حضور دی بارگاہ چ تے آ کے عرض کیتی، کملی والیا، سوہنے محبوبا، اللہ فرماندا ہے، إذا ذكرت ذكرت معي۔ سوہنیا، اللہ فرماندا ہے، اسی تہاڈے ذکر نوں اتنا بلند کر دتا ہے، اتنا بلند کر دتا ہے، اتنا بلند کر دتا ہے کہ سوہنیا، اللہ فرماندا ہے کہ جتھے جتھے میں خدا دا ذکر ہووے گا، اوتھے اوتھے تیرا بھی ذکر ہووے گا، اوتھے اوتھے تیرا بھی ذکر ہووے گا۔ پنڈ دے رہنے والیو، تیرے میرے کریم آقا ساری زندگی تیرے میرے لئی بخشش دیاں دعاواں کردے رہے۔ کملی والے ساری زندگی سر سجدے وچ رکھ کے رو رو کے ایہو ہی دعا کردے رہے کہ رب هب لي أمتي، رب هب لي أمتي، یا اللہ، آ میری گناہگار امت نوں بخش دے۔ کملی والے دے قدم مبارک نا سج جانے، سوجن پیدا ہو جانی۔ او فیصل آباد دے رہنے والیو، سچی دسو یار، محبوب تہاڈا تے میرا ہووے تے دکھاں چ پے جاوے تے ساڈے کولوں یار دکھی نہیں ویکھیا جاندا، تے جیہڑا ہووے رب دا یار۔ او رب کولوں اپنا محبوب کوئی دکھی ویکھیا جانا سی؟ اللہ نے فرمایا کہ يا أيها المزمل قم الليل إلا قليلا، بکل والیا محبوبا، ساری ساری رات نہ جاگیا کر۔ سوہنیا، انج کر لے کہ ادھی راتی آرام کر لیا کر تے ادھی راتی قیام کر لیا کر۔ ادھی راتی آرام کر لیا کر، ادھی راتی قیام کر لیا کر۔ پھر جیہڑا تیرے میرے کریم آقا نے جواب بھیجیا، پڑھاں قرآن جے؟ بولو سبحان اللہ تبئی۔ سارے ہتھ چکو، سینے دا زور لا کے آکھو، بولو سبحان اللہ۔ عرض کیتی، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ عرض کیتی، یا اللہ، میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے، میرا آؤنا بھی تیرے واسطے، میرا جانا بھی تیرے واسطے۔ اللہ نے فرمایا، إنا فتحنا لك فتحا مبينا وللآخرة خير لك من الأولى ألم نشرح لك صدرك ورفعنا لك ذكرك۔ اللہ نے فرمایا، کملی والیا، فتح تیرے واسطے رکھ دتی ہے، تیرا سینہ تیرے واسطے کھولیا ہے، تیری پچھلی گھڑی اگلی گھڑی نال بہتر ہی ہوے گی، تیرا ذکر تیرے واسطے بلند کیتا ہے۔ عرض کیتی، یا اللہ، بار بار کیوں پیا کہنا ہے کہ سوہنیا، ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے؟ اللہ نے فرمایا، کملی والیا، تیرا آؤنا میرے واسطے، تیرا جانا بھی میرے واسطے، تیرا راتاں دا جاگنا بھی میرے واسطے۔ اللہ نے فرمایا، کملی والیا، تیرا سارا کجھ میرے واسطے۔ تے رب بھی اعلان پیا کرنا واں، میں بھی جو پیا کرنا واں، تیرے واسطے پیا کرنا۔ اللہ نے فرمایا، کملی والیا، تیرا سارا کجھ میرے واسطے۔ تے کملی والیا، میں رب بھی اعلان پیا کرنا، میں بھی جو پیا کرنا، تیرے واسطے پیا کرنا۔ محمد علی ظہوری قصوری، قصور دی نگری دا تاجدار، سنیاں دا شاعر تے سنیاں دا ترجمان۔ آپ نے پھر بڑی مٹھی جیہی ترجمانی فرمائی۔ لے چلاں عاشق رسول دے دربار تے جی، بولو سبحان اللہ۔ بھائی، مینوں نہیں پتہ تساں تقریر کنج دی سننی ہے، پر یقین جانو، مینوں اپنا بڑا پتہ ہے میں تہانوں تقریر کنج دی سنا کے جانی ہے۔ میں تھوڑا جیہا پہلے اپنا رانجھا راضی کر دیواں، پھر میں تہاڈا رانجھا بھی راضی کر کے جاواں گا بھائی۔ سنی ماں دا پتر ہتھ چک کے آکھو سبحان اللہ بھائی۔ اسی بیٹھے ہاں ذکر رسول دی محفل وچ، کسے چودھری دے ڈیرے تے نہیں بیٹھے۔ اوئے ایم این اے تے ایم پی اے دے نعرے تسی اگے ہو ہو ماردے ہو کہ ایم این اے دی میرے تے نظر پے جائے، میرے تے، میرے ناں دے نعرے ماردا ہے۔ ہورے تینوں ایم این اے نہ ویکھے۔ ہورے تینوں او کونسلر نہ ویکھے، ہورے تینوں ایم پی اے نہ ویکھے، توں اگے ہو ہو کے جنے مرضی نعرے مار، تینوں ہورے نہ ویکھن، پر کملی والے دے ناں تے سبحان اللہ بولیا کر، تینوں کوئی نہ ویکھے، کملی والا تاں ویکھے ہی ویکھے نا۔ جیہڑا تے بیٹھا نا محبوب دی محفل چ، دوویں ہتھ چک کے سینے دا زور لا کے آکھے سبحان اللہ۔ محمد علی ظہوری قصوری فرماندے نیں کہ کی کی نہ کیتا یار نے اک یار واسطے، کی کی نہ کیتا یار نے اک یار۔ تسی وی سارے ہتھاں نوں جھنڈے بنا کے نبی دی نعت پڑھو، سارے سینے دا زور لا کے کہہ دیو، کی کی نہ کیتا یار نے اک یار واسطے۔ اے نہ آکھا جے میں شعر ہی پڑھ چلیا۔ آ میں تینوں دساں، اللہ نے کی کی کیتا اے اپنے یار واسطے۔ اللہ دے نبی آدم علیہ السلام فرماندے نیں، جیہڑے ویلے اللہ نے میرے جسم وچ روح پھونکی، میں لوح محفوظ تے ویکھیا، کملی والے دا نام محمد لکھیا اے۔ آپ فرماندے نیں، جیہڑے ویلے میں جنت وچ داخل ہون لگیا، میں ویکھیا جنت دے مین دروازے دے اوپر کملی والے دا نام محمد لکھیا اے۔ آپ فرماندے نیں، جیہڑے ویلے میں جنت وچ داخل ہویا، میں ویکھیا حوراں دیاں اکھیاں دے وچ کملی والے دا نام محمد لکھیا اے۔ آپ فرماندے نیں، میں ویکھیا فرشتیاں دے بازوآں تے کملی والے دا نام محمد لکھیا اے۔ آپ فرماندے نیں، تے پوری جنت پھر کے ویکھی، پوری جنت وچ کوئی ایسا درخت نہیں جیہدے پتے تے کملی والے دا نام محمد نہیں لکھیا، بلکہ جنت دے ہر درخت دے ہر پتے پتے دے اوپر کملی والے دا نام محمد لکھیا اے۔ نوجوانو، ضلع فیصل آباد رہنے والیو، اج تساں تے میں نواں گھر بنائیے، نویں کوٹھی بنائیے، نواں مکان بنائیے، اسی اپنے مکان دے دروازے دے سامنے لکھنے آں، اے جٹ ہاؤس اے، اے بٹ ہاؤس اے، اے چیمہ تے چٹھہ ہاؤس اے۔ اللہ نے جنت دے مین دروازے دے اوپر اپنے یار محمد دا نام لکھ کے دسیا کہ دنیا والیو، اے جنت بنائی میں وے، نام محمد لا دتی۔ اللہ نے جنت بنائی تے یار دے نامے لا دتی۔ بھئی اتنا بڑا اجتماع، اتنے لوگ بیٹھے ہو، میں سوال چھوڑن لگا۔ اچھا بھئی، اتنے اجتماع دے وچوں کوئی اک بندہ اٹھ کے کہوے کہ حضرت جی، میں مکان بنایا تے اپنے مکان تے اپنے یار دا نام لکھیا۔ دوبارہ سنو، اتنے بندیاں دے وچوں کوئی اک بندہ اٹھ کے آکھے، حضرت جی، میں مکان بنایا تے مکان دے سامنے اپنے یار دا نام لکھیا اے۔ کوئی نہیں اٹھے گا۔ او کہوے گا، میں پاگل ہاں، میں اتنے روپیے لگائے نیں تے یار دا نام لکھ چھڈاں؟ پر انہاں دی یاری تے صدقے نہ جاواں۔ اللہ نے جنت بنائی تے جنت دے مین دروازے تے اپنے محبوب دا نام لکھیا۔ تے اللہ نے فرمایا، دنیا والیو، بھلیکھے تے نہ رہ جایا جے، جنت بنائی میں وے، پر نام محمد لا دتی۔ اچھا، ایتھے سچی دسو، کہنا نہیں بندا، کی کی نہ کیتا یار نے۔ او جیہدے ہتھ تے کسے کمینے بندے دے محتاج نے تھلے رکھے، تے جیہدے ہتھ بنے نیں نا کملی والے دے ہتھاں دے صدقے، او دوویں ہتھ چک کے سینے دا زور لا کے آکھو کہ کی کی نہ کیتا یار نے۔ گونج پا دیو، مدینے تک آواز ہو جاوے۔ کی کی نہ کیتا یار نے۔ ہاں ہاں، اگر میں اک اک پہلو عرض کراں تے وقت درکار اے۔ حدیث پاک چ آندا ہے کہ اک مائی آئی، 8-9 سالہ پتر روندی حضور دی بارگاہ چ لے کے۔ تے مائی نے بچہ بٹھایا کملی والے دے سامنے تے آپ دیوار نال ٹیک لگا کے رون لگ پئی۔ تیرے میرے نبی نے مائی نوں روندیاں ویکھیا تے حضور فرمان لگے، اماں جی روندیاں کیوں ہو؟ میں تے روندے چپ کران آیا ہاں۔ اماں جی تسی کیوں رووو؟ اس مائی نے نا آ کے ہتھ جوڑے تے عرض کیتی، سوہنیا روواں نہ تے کی کراں، پتر 8-9 سال دا ہو گیا، بولدا نہیں۔ او یار سچی دسو، اتنے بیٹھے ہو، اوئے اج ساڈا بچہ بولے تے کڈا سوہنا لگدا اے۔ ساڈا بچہ گھر وچ پہلی دن امی یا ابو کہہ کے پکارے نا، تے بچے دی ماں اپنی ماں نوں فون کر کے کہندی، امی جی مبارک ہووے، میرا پتر گلاں کرن جوگا ہو گیا جے۔ اس ماں نے وی ہتھ جوڑے، عرض کیتی، سوہنیا، میرا دل کردا میرا پتر مینوں امی جی آکھے۔ ایندیاں بھیناں دا دل کردا ساڈا ویر سانوں بہن آکھے۔ ایندے ابو دا دل کردا میرا پتر مینوں ابو جی آکھے، سوہنیا بولدا نہیں۔ اب میرے ول ویکھیا جے، میری اکھ چ اکھ پا کے جملہ سنیا جے، بچہ بلایا تیرے میرے نبی نے قریب۔ بچہ تیرے میرے نبی دے قریب آیا تے کملی والے نے اپنا یداللہ والا گورا گورا نبوت والا ہتھ نا تے اس طرح بچے دی ٹھیڈی تے رکھیا تے حضور نے اینا ہی فرمایا، چل ہن بولیا کر نا۔ حدیث پاک چ آندا، میرے آقا نے اینا ہی فرمایا، بچہ گلاں کرن لگ پیا۔ ماں نے ویکھیا پتر گلاں کرن لگ پیا اے۔ ماں نے پتر نوں پھڑ کے سینے نال لایا۔ ماں کہن لگی، پترا، میں بلاندی رہی آں، بولیا کوئی نہیں۔ تیریاں بھیناں بلاندیاں رہیاں، بولیا کوئی نہیں۔ تیرے ابو جی بلاندے رہے، بولیا کوئی نہیں۔ بچے نے ماں دے گلے وچ باہواں پا لئیاں تے بچہ کہن لگا، اماں، تساں بلایا، میں بولیا کوئی نہیں۔ میریاں بھیناں بلایا، میں بولیا کوئی نہیں۔ میرے ابو جی بلایا، میں بولیا کوئی نہیں۔ ہن جملہ سنو گے، تڑپ جاؤ گے۔ بچہ نے ماں دے گلے وچ باہواں پا کے کہن لگا، اماں، میں کی دساں، جڈا مٹھا محمد بلایا اے، ایڈا مٹھا کسے بلایا ہی کوئی۔ جڈا مٹھا مصطفیٰ بلایا، ایڈا مٹھا کسے۔ تے عرض کھڑی، میاں صاحب فرماندے نے، ککھ سواد نہ، اے ککھ سواد نہ، اے مصری اندر، تے کھنڈاں وی چکھ ڈٹھیاں، انہاں ساریاں چیزاں نالوں اے گلاں نبی دیاں مٹھیاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، تاجدار ختم نبوت۔ بولو سبحان اللہ بھئی۔ ایتھے سچی دسو، کہنا نہیں بندا، کی کی نہ کیتا یار نے۔ سارے ہتھاں نوں چک کے سینے دا زور لا کے آکھو، کی کی نہ کیتا یار نے۔ گونج پا دیو، گونج پا دیو، کی کی نہ کیتا یار نے۔ سارے سینے دا زور لا کے پڑھ لو کہ کی کی نہ کیتا یار نے، اک یار واسطے رب محفلاں سجائیاں نے، سرکار واسطے۔ دعا، محمد علی ظہوری قصوری، اللہ تیری قبر نوں جنت دے باغاں وچ باغ بنائے۔ آپ نے قلم توڑ کے رکھ دتا۔ آپ فرماندے نے کہ دل یاد لئی بنایا اے، تعریف لئی زبان، اے اکھیاں بنائیاں سوہنے دے دیدار واسطے، اے اکھیاں بنائیاں سوہنے دے دیدار۔ اکھیاں بنائیاں سوہنے دے، اکھیاں بنائیاں سوہنے دے۔ ہن میں تقریر بلا تمہید شروع کر رہیا ہاں۔ اکھیاں بنائیاں سوہنے دے، سارے نہیں بولے، اکھیاں بنائیاں سوہنے دے۔ منبر رسول تے بہہ کے منبر والے دی قسم اٹھا کے کہہ رہیا بھئی، او مدینے والے نوں سچے دل نال یاد کریے نا، تے کسے نوں مدینے والا مدینے بلا کے زیارت کراندا جے، تے کسے نوں گھر آ کے کرا جاندا جے۔ علماء تشریف فرما، آمین کہن گے۔ یا اللہ، جیہڑا ساریاں توں اچی ہتھ چک کے سبحان اللہ بولے، او اونی جلدی مدینے جاوے بھئی۔ مولا تیرا کی جاندا، جیہڑا اس اچی سبحان اللہ بولے، اپنی امی ابو دوواں نال حج کر کے آوے۔ تے ربا تیرا کی جاندا، جیہڑا اس اچی سبحان اللہ بولے، اپنے پیر و مرشد نال عمرہ کر کے آوے۔ تے ربا تیرا کی جاندا، جیہڑا ساریاں توں اچی ہتھ چک کے سبحان اللہ بولے، اج راتی سوویں تے خواب وچ مدینے والا آ جاوے۔ ہن ہتھ چک کے پھر آکھو نا بڑا سبحان اللہ۔ تے ہن انج بلند آواز نال آکھو، اکھیاں بنائیاں سوہنے دے، اکھیاں بنائیاں سوہنے دے۔ میری ساری تقریر ہونی ہے کہ جیہڑا سوہنے نوں ویکھے۔ تسی بولے ہی نہیں۔ جیہڑا سوہنے نوں، حضرت جی، جیہڑا سوہنے نوں تے جنوں سوہنا ویکھے، جیہڑا سوہنے نوں ویکھے تے جنوں، اے ہن جملے اپنے ذہن دے وچ نا ذہن نشین کر لو، جیہڑا سوہنے نوں ویکھے تے جنوں سوہنا ویکھے، اے دو جملے نے۔ حدیث پاک چ آندا کہ تسی نعت پڑھ رہے سنو، او گٹھڑیاں سر تے چکے جان والا۔ ہن میں گل سنا دینا جے، بولو سبحان اللہ۔ شعر انہاں پڑھیا تے ترجمہ نہیں میں کر دینا۔ یاد ہے نا کہ او مکے دی بڈھی وڈیری مائی کافرہ، او جنہیں ہالے کلمہ نہیں پڑھیا، تو او اپنے مکان دے دروازے دے سامنے انج کر کے گٹھڑی رکھ کے بیٹھی۔ او جیہڑا بدو گزردا ہے، جیہڑا کافر گزردا ہے، مائی آواز دے کے کہندی، وے پتر، ادھر آ، اماں دی گٹھڑی چکا۔ او مکے دیاں او جٹ قوماں، بدو قوماں، جنہاں نوں چھوٹے وڈے دے ادب، احترام، حیا دا پتہ ہی کوئی نہیں۔ جیہڑا گزردا ہے، اماں دی گٹھڑی نوں لت مار کے گزر جاندا، لت مار کے گزر جاندا ہے۔ اساں بھی انج کر کے مائی ہن ویکھ رہی تے مائی پیا کوسے کہ ہائے ہائے، انہاں لوکاں وچ حیا ہی مر گئی ہے، کوئی گٹھڑی چکان والا ہی کوئی نہیں۔ بس مائی انج پیا کوسے تے ادھر مائی نے ویکھیا نا سورج بھی ڈب چلیا ہے، تے مائی نے ارادہ کیتا میں گھر واپس ہی نہ ٹر جاواں۔ بس مائی نے گھر جان دا ارادہ کیتا تے ادھر نظر پئی نا تے تیرے میرے نبی نے گلی دا موڑ کٹیا۔ تے مائی دی نظر پے گئی سوہنے تے۔ مائی دی نظر پے گئی۔ میں عرض کیتی، جیہڑا سوہنے نوں ویکھے۔ مائی دی نظر تیرے میرے نبی تے پے گئی تے کملی والے ٹرے ٹرے مائی دے قریب آئے نا، تے مائی کملی والے ویکھ کے کہن لگی، وے سوہنیا۔ کی نکلیا مائی دے لباں وچوں؟ وے۔ سارے بولو، وے۔ اوئے اج ساڈا یار سوہنا ہووے تے اسی دنیا نوں کہنے آں ساڈے یار ورگا یار کوئی نہیں۔ او کڈا کو سوہنا ہووے گا، او جیہڑا جگ دا بھی یار ہے تے رب دا بھی یار ہے۔ مائی دے لباں وچوں کی نکلیا؟ وے۔ کوئی فتویٰ بھی نہ لا دے، حضرت صاحب خطابت دے جوہر وچ جملہ بول گیا۔ نا، نا۔ رب کعبہ دی قسم ہے، جیہڑا تیرے میرے نبی نوں پہلی وار ویکھدا سی نا، او کملی والے نوں ویکھدیاں نال اوندے لباں وچوں نکل جاندا سی، لم أر قبلہ ولا بعدہ مثلہ۔ سوہنیا، تیرے ورگا نہ کوئی پہلے سوہنا ویکھیا، نہ تیرے بعد سوہنا ویکھاں گے۔ مائی دے لباں وچوں کی نکلیا؟ وے سوہنیا۔ تے تیرے میرے کریم آقا، اج تینوں تیری سکی ماں بلاوے تے تو ہوں کر کے بولنا اے۔ تو کدے اپنی ماں نوں جی کر کے نہیں بولیا۔ اب تیرے میرے نبی نوں کافرہ مائی نے آکھیا نا، وے سوہنیا، تے حضور فرمایا، جی اماں جی۔ جس نبی دا توں تے میں کلمہ پڑھیا نا، او کملی والے نوں اپنے تے بلان تے اپنی جگہ کملی والے نوں بگانے بلان تے انہاں دے سامنے بھی کملی والا جی کر کے پیا بولدا ہے۔ مائی کہن لگی، وے سوہنیا، گٹھڑی تے چکا۔ اب میرے ول ویکھو بھئی، تیرے میرے کریم آقا نے گٹھڑی پھڑی تے اے مائی دے سر تے نہیں، حضور نے اپنے سر تے رکھ لئی۔ کملی والے مائی دی گٹھڑی چک کے تے اگے اگے ٹردے لگے جا رہے تے مائی کہن لگی، وے سوہنیا، وے میری گٹھڑی مینوں چکا دے، تھوڑی دور میرا پنڈ، میں آپ ہی ٹر جاواں گی۔ تیرے میرے نبی نے مائی ول ویکھیا، حضور فرمان لگے، اماں جی، نا نا، جنوں میں پھڑ لواں، میں راہ وچ نہیں چھڈدا، میں تے توڑ چھڈ کے آنا واں۔ اے تے ہے نا، اے مائی۔ اک ہور گل سناواں ایتھے جے، بولو سبحان اللہ بھائی۔ کملی والے آئے نا معراج کر کے، حضرت حضور معراج کر کے واپس آئے نا، تے تیرے میرے نبی صبح دا وقت تے کملی والے تہجد دے ویلے اٹھے تے وضو کرن واسطے باہر نکلے تے حضور باہر بازار وچ جا رہے۔ تیرے میرے کریم آقا نے ویکھیا کہ او سامنے دیوار دے نال اک نا مائی ٹیک لگا کے تے سامنے سامان دی گٹھڑی رکھ کے رو رہی۔ تیرے میرے کریم آقا قریب گئے تے بول کے فرمان لگے، رونی کیوں ایں؟ ہن مائی نے کملی والے دا والضحیٰ چہرہ ویکھیا نا، تے مائی نوں خیال آیا، ایڈا سوہنا چہرہ تے اینوں اج سارے دکھڑے نہ سنا دیواں۔ مائی نے کملی والے دا چہرہ ویکھیا تے کہن لگی، سوہنیا، میں کی دساں، میں مدینے دا رہن والا اک بہت بڑا چودھری ہے، میں اوندی لونڈی ہاں، تے او ایتھے کسے کم آیا مکے دے وچ۔ او کم آیا تے میں اوندے نال آئی تے قریب ہی میرا گھر ہے، تے میں اپنے بچیاں نوں ملن واسطے اک چھٹی لے کے گئی ساں تے تن چھٹیاں کر آئی ہاں۔ تے سوہنیا، بخار بھی بڑا تے رونی آں کہ ہن واپس گئی تے میرا مالک مینوں مارے گا۔ ہن آ ویکھو، تیرے میرے نبی نے اس مائی دی بھی گٹھڑی پھڑی تے حضور نے نا اپنے سر تے رکھ لئی۔ حضور فرمان گے، چل آ، میں تیری سفارش کر دینا۔ کملی والے مائی دی گٹھڑی چک کے ٹرن لگے نا، تے اس مائی کول بخار دے نال اٹھیا نہ گیا۔ تے تیرے میرے نبی نے نا ایہہ انج کر کے اپنی کالی کملی دا انج کر کے پلو دے کے نا، تے سہارا دے کے فرمان گے، اٹھ، میری کالی کملی دا پلو پھڑ، تے جنوں پلو ہی کملی والا پھڑا دیوے۔ کملی والے ٹرے ٹرے اس کافر دے دروازے دے سامنے گئے نا، تے جا کے دروازہ کھٹکھٹایا، تے او نیند دی اونگھ چ۔ الحضرت سرکار دے والد محترم لکھدے نے کہ او کافر نیند وچ آیا۔ اوہنے انج کر کے دروازہ کھولیا نا تے کملی والے دا چہرہ ویکھ کے کہن لگا، اے محمد بن عبداللہ، میں تینوں کنی وار آکھیا ہے کہ میرے کول روز روز نہ آیا کر، میں تیرا کلمہ نہیں پڑھنا۔ تیرے میرے نبی کافرہ لونڈی نوں انج کر کے سامنے کر کے تے حضور فرمان کہ میں تینوں اج کلمہ پڑھان وی نہیں آیا، میں اس غریبنی دی سفارش کرن آیا، اج میں آیا نا۔ او جیندی سفارش کملی والا لے کے چلا جاوے۔ رب کعبہ دی قسم ہے، جے اے میں بات طویل کر دتی نا، اج میں آیا نا، او بروز محشر، او جدوں عمل تولے جان گے، جنتی جنت تے دوزخی دوزخ وچ جاندے ہون گے، تے جیہڑے پچھے کملی والے دے ہون گے، ادھر رب بڑا جلال وچ ہوئے گا، اللہ بڑا جلال وچ ہوئے گا، ہیں؟ تے کملی والے اپنے غلاماں نوں لے کے، کملی والے اگے اگے تے پچھے پچھے کملی والا۔ تے جدوں اللہ نے جلال وچ ہونا تے کملی والے نے رب دی بارگاہ تے سفارش کر کے عرض کرنی ہے کہ یا اللہ، اج انہاں نوں کجھ نہ آکھیں، اج میں آیا نا۔ کملی والے فرمان گے، اج اینوں کجھ نہ آکھیں، اج میں آیا نا۔ ہن کافر اک واری مائی ول ویکھ رہیا، اک واری کملی والے دے سر تے رکھی گٹھڑی ویکھ رہیا۔ تے کافر کہن لگا، محمد بن عبداللہ، جھوٹ توں کدے بولیا نہیں، پر سچی دسنا ای، راتی کتے معراج کر کے تے نہیں آیا؟ راتی کتے معراج کر کے تے نہیں آیا؟ تیرے میرے کریم آقا فرمان لگے، حالے تے میں ابو بکر نوں بھی نہیں دسیا، حالے تے میں عمر فاروق نوں بھی نہیں دسیا، حالے تے میں عثمان غنی مولا علی نوں بھی نہیں دسیا۔ دس تینوں کیویں پتہ لگیا اے؟ او کافر کہن لگا، میں پچھلیاں کتاباں وچ پڑھیا اے کہ او اللہ دا آخری نبی ہووے گا، راتی معراج کر کے آوے گا، دنے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے۔ راتی معراج کر کے آوے گا، دنے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے گا۔ تیرے میرے کریم آقا مائی دے نال ٹردے لگے جا رہے۔ مائی کہن لگی، وے سوہنیا، میری گٹھڑی مینوں چکا، تھوڑی دور میرا پنڈ ہے، میں اپنے پنڈ آپ ہی ٹر جاواں گی۔ کملی والے ٹردے لگے جا رہے، کملی والے ٹردے لگے جا رہے۔ تے گلاں گلاں وچ نا تیرے میرے نبی نے پچھیا، اماں، مکہ کیوں چھڈ چلی اے؟ مکہ کیوں چھڈ چلی اے؟ انج پیا لگے کہ اج تک کسے مائی نوں کدے پچھیا ہی نہیں۔ مائی تے ہو گئی شروع، مائی اپنی ساری زندگی دیاں گلاں سنانیاں شروع کر دتیاں۔ مائی کہن لگی، وے سوہنیا، میں کی دساں، مکے اک جادوگر آیا ای، جیہڑا اوہنوں ویکھ لیندا ای، اپنے ماپے چھڈ دیندا ای، اپنے برادری والے چھڈ دیندا ای، اپنے رشتہ دار چھڈ دیندا ای۔ تے سوہنیا، میں مکہ ہی چھڈ چلی آں، کدھرے اس بڈھی عمرے او جادوگر میرے متھے نہ لگ جائے۔ مائی کہن لگی، وے سوہنیا، وے میں سنیا ای، ایڈا جادوگر گلاں گلاں وچ ہی پتھراں توں کلمے پڑھا لیندا اے۔ مائی کہن لگی، وے میں سنیا ای، ایڈا جادوگر اے، جیہڑا اوہدی بولی سن لیندا اے، اوندا ہی ہو کے رہ جاندا اے۔ مائی کہن لگی، وے سوہنیا، وے میں سنیا ای، ایڈا جادوگر اے، انگلی دے اشارے دے نال چن توڑ لیندا ای، سورج موڑ لیندا ای، درختاں نوں ٹور لیندا ای۔ میرے آقا مسکراندے روندے ٹردے لنگھے جا رہے۔ تھوڑی دور جا کے مائی کہن لگی تے سوہنیا، میری گٹھڑی رکھ دے، میرا پنڈ آ گیا اے۔ میرے آقا نے مائی دی گٹھڑی رکھی، میرے آقا ٹردے لنگھے جا رہے۔ اس مائی نے آواز ماری تے کہن لگی، وے سوہنیا، تے کسے چنگی ماں دیا پترا، تے کسے چنگے خاندان دیا پترا، تے جاندی واری ماں دی وصیت سنی جا۔ میرے آقا نے مڑ کے مائی ول ویکھیا، مائی کہن لگی، وے سوہنیا، تے میرے آکھے لگے اس جادوگر دے متھے نہ لگ جائیں، اوہنوں ویکھ کے اپنی ماں نہ چھڈ دیویں، اپنا باپ نہ چھوڑ دیویں۔ میرے آقا مسکراندے ٹردے لنگھے جا رہے۔ اس مائی نے پھر آواز ماری تے کہن لگی، وے سوہنیا، وے جاندی وار دس جا، کدے ملن نوں دل کرے تے کتھے آواں؟ میرے آقا نے فرمایا، اماں، مکے ہی آ جایا جے۔ میرے آقا مسکراندے ٹردے لنگھے جا رہے۔ اس مائی نے پھر آواز ماری، ہن جملہ سنو گے، تڑپ جاؤ گے۔ مائی کہن لگی، وے سوہنیا، تے جاندی وار دس جا، تے تسی ہوندے کون او؟ میرے آقا نے مڑ کے مائی ول ویکھیا۔ میرے آقا نے فرمایا، اماں، جیہدے توں ڈردیاں مکہ چھڈ آئی، اسی اوہی محمد ہونے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ہر صحابی نبی۔ ہن بولو بڑا سبحان اللہ۔ ایہہ اگلا جیہڑا جملہ میں دین لگا نا، تے اس جملے تے جنہے سبحان اللہ نہ بولی، اک واری گھر جا کے تے بسترے چ لیٹن گیا تے اک واری ضرور سوچیا جے، میں محبوب دی محفل چ گیا ساں تے اج سوہنے دا ذکر سن کے آیا، اللہ نے مینوں سبحان اللہ بولن دی توفیق کیوں نہیں دتی؟ حضرت جی، میں علماء دی زیارت کر لینا، تسی سبحان اللہ بولیا جی۔ حضرت جی، ہن مائی نا کملی والے نے اپنا نام دسیا نا، تے مائی کملی والے دا والضحیٰ چہرہ ویکھی جا رہی تے اکھ نہ جھپکے تے بول کے کہن لگی، وے، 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 توں سچی دس، تیرا ناں ہی محمد ہے؟ اچھا، میں سچی گل دساں تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جے۔ تے اچا نہ بولیا جے، کتے تہانوں کتے نظر ہی نہ لگ جاوے۔ ہتھ تاں بالکل نہ چکیا جے، کتے تہاڈے وچ کوئی شہید ہی نہ ہو جاوے۔ صدقے جاواں بریانی کھان والی قوم توں وی۔ لنگر ہے نا جی؟ ایہہ کہندے لنگر ہے۔ سیانے لوک آہندے نیں، جیندا کھائیے، جیندا کھائیے۔ جیندی امی نے دسیا نا کہ پترا، میں تینوں پالیا مصطفیٰ دے ٹکڑیاں تے وے۔ اوہ جیہڑا کملی والے دے نام دے کھاندا ہے نا، اوہ جنا کھاندا ہے، اونی اچی ہتھ چک کے آکھو بولا سبحان اللہ۔ مائی کملی والے دا والضحیٰ چہرہ ویکھ کے آہندی، وے تیرا ناں ہی محمد ہے؟ حضور فرمایا، جی اماں جی، میرا ناں ہی محمد ہے۔ ہن مائی کملی والے دا والضحیٰ چہرہ ویکھی جا رہی تے نالے کہن لگی، وے جا وے ابو جہلا تے ابو لہبا، وے تہاڈا ککھ نہ رہوے، وے ایڈے سوہنے نوں گلاں کردے رہے ہو، ایڈے سوہنے نوں گلاں کردے رہے ہو۔ مائی آئی تیرے میرے نبی دے قریب تے کہن لگی، وے سوہنیا، توجہ بھئی، کریماں دی محفل چ بیٹھے ہوئیے نا، تے پھر محبوب ول توجہ ہونی چاہیدی اے۔ مائی کملی ول ویکھ کے نا تے کہن لگی، وے سوہنیا، مینوں جدھروں لے کے آیا، مینوں اودھر نال ہی نہیں لے جاندا۔ مائی میرے آقا دے نال ٹردی لنگھی جا رہی تے نالے کہندی کی لنگھی جا رہی، کوئی عربی سلطان آیا، کوئی عربی سلطان آیا، نیویاں اچیاں تے سوہنا فرق مٹان آیا۔ نیویاں اچیاں تے سوہنا فرق۔ او ابو جہل ورگے جیہڑے کافر سن، ابو جہل ورگے کافر امیر، انہاں نوں کملی والا پھڑ کے نیواں کری جا رہیا تے بلال ورگے غلاماں نوں پھڑ کے کملی والا اچا کری جا رہیا۔ میں انشاءاللہ اپنے موضوع ول آ رہیا، میں حالے شادی وی سنانی اے تہانوں۔ ہاں۔ نیویاں اچیاں تے سوہنا فرق۔ ایہہ نریاں گلاں ہی نہیں سن کے ٹر جانا، کناں دا چسکا نہیں پورا کرنا، انہاں تے عمل وی کریا کرو۔ مقدراں تے ناز کریا کرو، اسی مصطفیٰ دے امتی ہاں۔ علماء تشریف فرما نیں، اک دن صحابہ دا اجتماع، تے تیرے میرے نبی فرمان گے، صحابہ، اک مبارک اوہنوں جنے مینوں ویکھ کے کلمہ پڑھیا۔ اک مبارک اوہنوں جنے مینوں ویکھ کے کلمہ پڑھیا، تے ست مبارکاں اوہنوں جنے مینوں ویکھیا وی نہیں تے میرے تے کلمہ پڑھیا۔ توجہ میرے ول، میں جملہ بولیا، نیویاں اچیاں دے سوہنا فرق۔ ہن گل سناواں جی۔ 20 سال چڑھدی جوانی تیرے میرے نبی دی۔ اج ساڈا پتر جوان ہووے نا یار، انہاں بزرگاں کول پچھو، اوئے اج پتر جوان ہووے تے ماپیاں دیاں صدراں جوان ہو جاندیاں جی۔ او پتر جوان ہووے نا تے ماں پتر دی جوانی ویکھ کے کہندی، پترا، ماں صدقے جاوے۔ باپ کہندا، پترا، باپ واری جاوے۔ تے بہناں کہندیاں نیں، ویرا، اسی بلہاری جائیے۔ حضرت جی، 20 سال چڑھدی جوانی تیرے میرے نبی دی تے صدقے جان والی ماں وی کوئی نہیں، واری جان والی بہن وی کوئی نہیں، او قربان جان والا باپ وی کوئی نہیں۔ تے اللہ نے فرمایا، کملی والیا سوہنیا محبوبا، توں دکھی نہ ہو، لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ کملی والیا، مینوں تیری چڑھدی جوانی دی قسم ہے۔ اور رب اپنے یار دی جوانی دیاں قسماں قرآن وچ پیا چکدا ہے۔ اللہ نے فرمایا، کملی والیا، مینوں تیری چڑھدی جوانی دی قسم ہے۔ تیرے میرے نبی نے ویکھیا نا کہ مکے وچ جیہڑا امیر ہے، او بہت ہی امیر ہے، جیہڑا غریب ہے، او بہت ہی غریب ہے۔ ماڑے دی کوئی سنن والا کوئی نہیں، کوئی سندا ہی کوئی نہیں۔ جس کی لاٹھی اس کی بھینس، کوئی کسے دی سنن والا ہی کوئی نہیں۔ اج جویں ساڈے اج کل ماشاءاللہ نوجواناں دے اندر اک رواج پیدا ہو گیا نا کہ انجمن میلاد کمیٹی بنا لیندے نیں، اک انجمن بنا لیندے نیں۔ انج تیرے میرے نبی نے اک نوجواناں دی ویلفیئر سوسائٹی بنا لئی۔ تے تیرے میرے نبی نے مشن کی رکھیا کہ جنہوں انصاف کوئی نہیں دیوے گا، اوہنوں انصاف میں محمد دلاواں گا۔ تیرے میرے کریم آقا نے نوجواناں دا دامن پکڑیا، پہاڑی ابو قبیس تے لے کے چلے گئے۔ تے کملی والے نوجواناں دے نال نا مشورہ فرما رہے۔ تے اک اراش قسم دا پینڈو قریب دی گزردا جا رہیا تے نال کہندا کی لگا جا رہیا، لے لے، مکے وچ تے کوئی کسے دی سنن والا ہی کوئی نہیں۔ اس پینڈو دے لباں وچوں اتنے الفاظ نکلے تے تیرے میرے نبی دی سماعت تک پہنچ گئے۔ تیرے میرے کریم آقا نے دوڑ کے جا کے پینڈو دا دامن پکڑیا۔ حضور فرمان گے، کون نہیں سندا؟ مینوں دس، میں جو سنن واسطے آیا ہاں۔ جیہدی کوئی نہ سنے، اوہدی میں جو سنن واسطے آیا ہاں۔ پینڈو کہن لگا، سوہنیا، میں کی دساں، جیہڑے ویلے میں جوان ہی ہویا، میرے گھر والیاں میری شادی کر دتی۔ سوہنیا، میں دل وچ ارادہ کر لیا، جے اللہ نے بیٹی عطا کیتی، میں بیٹی دی بڑی شادی دھوم نال کراں گا۔ سوہنیا، اللہ نے میری دعا نوں قبول کیتا، اللہ نے مینوں بیٹی عطا کر دتی۔ سوہنیا، مینوں اپنی بیٹی نال بڑا ہی پیار ہے۔ کملی والیا، جیہڑے ویلے بیٹی جوان ہی ہو گئی، ادھر اونٹ دا بچہ میرے گھر وچ آیا، اوہ وی جوان ہی ہو گیا۔ میرے دل دا ارادہ ایہہ بن گیا کہ اج میں اپنی بیٹی دی شادی کراں گا۔ میں مکے دی منڈی وچ اونٹ ویچن آیا واں، میرے کولوں اوہ بچہ اک چودھری خرید لیا ہے۔ سوہنیا، چودھری میرے پیسے نہیں دیندا۔ میں بڑیاں منتاں وی کیتیاں نیں، میں بڑے ترلے وی پائے نیں، میں بڑیاں سفارشاں وی کیتیاں نیں۔ اوہ چودھری میرے پیسے نہیں دیندا۔ میرے آقا نے پچھیا، اس چودھری دا ناں کی ہے؟ پینڈو کہن لگا، سوہنیا، اوہدا ناں عمرو بن ہشام ہے، اوہنوں لوگ ابو جہل آکھدے نیں۔ میرے آقا نے پینڈو نوں پھڑ کے سینے نال لایا۔ میرے آقا نے فرمایا، رو نہ، کہ ایتھے ابو جہل ورگے وسدے نیں، ایتھے رب دا یار محمد وی وسدا۔ ایتھے ابو جہل ورگے وسدے نیں تے ایتھے رب دا محبوب وی وسدا ہے۔ تیرے میرے کریم آقا ٹر پئے، نال سارے نوجوان وی نال، اوہ پینڈو وی نال۔ ابو جہل دی حویلی۔ میری اکھ چ اکھ پا کے جملے سنو گے تے لطف آئے گا تے تڑپ جاؤ گے۔ ابو جہل نے حویلی دا دروازہ کھولیا تے ابو جہل دی نظر پئی سوہنے تے۔ ابو جہل نے کملی والے ول ویکھیا نا تے ابو جہل دیاں لتاں کمب گئیاں۔ ایتھے ابو جہل دیاں نہیں کمبیاں، ایتھے بڑیاں بڑیاں دیاں کمب گئیاں۔ تے ڈردیاں ڈردیاں ابو جہل نوں دل وچ خیال آیا، اے ایویں نہیں آندا۔ تے مڑ کے کہن لگا، جی کدھر؟ تیرے میرے نبی نے اپنی کنڈ پچھوں پینڈو کیتا نا ابو جہل دے سامنے۔ ابو جہل نے پینڈو ول ویکھیا تے ابو جہل دے تے رنگ ہی اڈ گئے۔ تیرے میرے کریم آقا نے ابو جہل نوں انج کر کے اشارہ کر کے نا، حضور فرمان گے، اونٹ خریدیا ای؟ ابو جہل منہ نہیں بول رہیا، چپ۔ پیسے دتے ای؟ دینے کہ نہیں؟ دیو۔ جی لو۔ تیرے میرے کریم آقا نے پیسے پکڑے تے پینڈو دی ہتھیلی تے رکھ دتے۔ پینڈو نالے پیسے دیندا جا رہیا تے نالے کہندا لگا جا رہیا، حوصلے ماڑیاں دے ودھاوے پیا، عاجزی تگڑیاں نوں سکھاوے پیا۔ نیر غار چ جا کے وگاوے پیا، جنوں عرشاں تے رب نے بلا ویکھیا۔ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نوں سکھاوے پیا۔ نیر غاراں چ جا کے وگاوے پیا تے جنوں عرشاں تے رب نے بلا ویکھیا۔ میری ملت دے نوجوانو، شادی دے موقع تے تشریف فرماؤ نا۔ شادیاں ضرور کردے ہو، پر جدوں گھر دے وچ ڈھول دھمکا تے بینڈ باجا تے گانے چلن نا، تے پھر اولاداں نافرمان پیدا ہوندیاں جی۔ اے پڑھی لکھی گل ہے۔ اللہ پاک بھائی رفاقت صاحب اور انہاں دے جتنے بھی دوست احباب نے انہاں دے نال کاوش کیتی محفل پاک دے اندر، اللہ پاک ساریاں نوں اپنے اپنے گھراں دے وچ خوشیاں نصیب فرمائے۔ ہن آخر تے تہانوں حضرت مولا علی تے سیدہ زہرا پاک دی شادی سناواں جے، بولو سبحان اللہ۔ تے بھائی سارے ہتھ چک کے سینے دا زور لا کے آکھو سبحان اللہ۔ سنی ماں دا پتر دوویں ہتھ چک کے آکھے سبحان اللہ۔ ماشاءاللہ۔ سیدہ زہرا پاک بھی جوان ہو گئیاں تے مولا علی بھی جوان ہو گئے۔ میں بس جلدی جلدی ختم کرن لگا بھائی، مینوں پتہ تسی تھک گئے ہو، تھک گئے ہو نا؟ سارے ہتھ کھڑے کرو جیہڑے جیہڑے تھک گئے ہو۔ تسی آہندے ہو مولوی چیک کرن، کدے کدے مولوی صاحب وی چیک کر لیندے نیں۔ ہاں۔ میں جدوں میرے کول ٹائم لین واسطے شیخوپورے اے گئے تے انہاں مینوں کہیا جی ساڈی محفل اک ہی رکھیا جے۔ ٹھیک ہے، مینوں فیصل آباد وچوں بڑے فون آئے، تسی جی 1 بجے آ جاؤ، 2 بجے آ جاؤ۔ بڑیاں مرکزی محفلاں، ہفتہ ہے نا، تے بڑیاں مرکزی محفلاں فیصل آباد وچ ہو رہیاں۔ مینوں بڑیاں نے کہیا جی تسی سانوں بھی ٹائم دیو۔ میں الحمدللہ جدوں بھی فیصل آباد آیا، سنگل محفل تے کدے ہوئی نہیں نا، دو دو ہی پڑھیاں۔ اے واحد محفل جیہڑی میں کلی رکھی ہے۔ ٹھیک ہے۔ کل میں گجرات جانا تے کل بھی میں دو محفلاں پڑھنیاں نیں بھائی۔ تے اینی کو سبحان اللہ بول دیو کہ کل گجرات تک میرا گزارا ہو جاوے بھائی۔ سارے ہتھ چکو، سینے دا زور لا کے آکھو سبحان اللہ۔ شادی دی محفل ہے نا، تے سچی دساں، تقریر تے ہلے میں ہن شروع کیتی ہے۔ کئیاں دے رنگ اڈ گئے نیں، لگدا ہے فجر پڑھا کے جان گے۔ جان میں چھڈ دین لگا، بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا ہے۔ اچھا، توجہ میرے ول۔ مولا علی بھی جوان تے سیدہ زہرا بھی جوان۔ ادھر مولا علی بھی جوان ہو گئے، سیدہ زہرا پاک تیرے میرے کریم آقا دی بیٹی بھی جوان ہو گئی۔ تیرے میرے نبی دے اک صحابی سن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، رنگ دے کالے سن، رنگ بڑا پکا سی۔ کوئی انج دی گل کردا ہوندا سی کہ اوہنے کوئی بھی گل کرنی نا تے انج دی لطف والی گل کرنی، تیرے میرے کریم آقا دے چہرے تے تبسم آ جانا۔ اک دن گلاں گلاں وچ نا تیرے میرے کریم آقا نے بول کے پچھیا، اے عبداللہ یار، تیری شادی نہیں ہوئی؟ تے عرض کیتی، سوہنیا محبوبا، میرا رنگ کالا، ہونٹھ موٹے، مینوں کنی دینے سوہنیا؟ تیرے میرے نبی نے فرمایا، عبداللہ، کوئی رشتہ داراں وچ کوئی ہے لڑکی؟ کوئی تیری نظر وچ، کوئی تیرے برادری وچ؟ عرض کیتی، سوہنیا، میرے چاچے دی بیٹی ہے، پر اوہ تے سوہنی بڑی ہے تے چاچا میرا چودھری ہے، تے مینوں کدوں دینی ہے اوہنے؟ سوہنیا، میرا چاچا تے چودھری ہے، مینوں دین لگا بھلا اپنی بیٹی دا رشتہ؟ اوہدی بیٹی ایڈی حسین و جمیل ہے۔ تیرے میرے کریم آقا فرمان لگے، اگر تیری شادی میں ادھر ہی کر دیاں؟ تے عرض کیتی، سوہنیا، اس توں ودھ کے کیہڑی گل دی خوشی ہووے گی؟ تیرے میرے کریم آقا نے فرمایا، جا پھر پیغام لے کے جا، جا پیغام لے کے جا۔ جیہڑے ویلے حضرت عبداللہ ٹرے ٹرے اپنے چاچے دے گھر دا دروازہ کھٹکھٹایا، جیہڑے ویلے چاچا باہر ہی آیا، کہن لگا، چاچا جی مبارک ہووے، کملی والے نے تہاڈی بیٹی دا رشتہ پکا کر دتا ہے۔ چاچے نوں خیال آیا، کملی والے نے کسے چودھری دے پتر دے نال میری بیٹی دا رشتہ کیتا ہووے گا۔ چاچا کہن لگا، بھتیجیا، دس کملی والے نے کیہدے نال میری بیٹی دا رشتہ کیتا ہے؟ کیہڑے چودھری دا پتر ہے؟ بھتیجے نے ہتھ جوڑ کے کہن لگا، چاچا جی، کملی والے نے تہاڈی بیٹی دا رشتہ میرے نال ہی پکا کر دتا ہے۔ کملی والے نے میرے نال ہی تہاڈی بیٹی دا رشتہ پکا کر دتا ہے۔ ادھر چاچے دے تے رنگ ہی اڈ گئے۔ اندروں چاچی بول کے کہن لگی، نا نا، مینوں ایہہ رشتہ منظور کوئی نہیں۔ میں آپ ہی جا کے سوہنے دی بارگاہ چ عرض کرنی آں، سوہنیا، میری بیٹی واسطے تہانوں ایہہ رنگ دا کالا ہی ملیا سی۔ سوہنیا، ایہدے کول حسن وی کوئی نہیں، ایہدے کول جوانی وی کوئی نہیں، ایہدا تے رنگ وی کالا ہے، ہونٹھ وی موٹے نیں۔ ادھر ماں اینیاں گلاں پئی کردی اے، اندروں کمرے وچوں بیٹی بولی تے کہن لگی، اماں، مینوں رشتہ قبول اے، اماں، مینوں رشتہ قبول اے۔ ماں کہن لگی، بیٹی، ایہدا رنگ کالا اے، ایہدے ہونٹھ وی موٹے نیں۔ بیٹی ہتھ جوڑ کے کہن لگی، اماں، ایہدے رنگ کالے ول نہ ویکھ، ایہدے بھیجنے والے ول ویکھ، ایہدے بھیجنے والے ول ویکھ۔ اماں، کل نوں جدوں میریاں سہیلیاں کٹھیاں ہون گیاں تے کوئی آکھے گی میرا رشتہ میرے چاچے کرایا ہے، کوئی آکھے گی میرا رشتہ میرے تائے کرایا ہے، کوئی آکھے گی میرا رشتہ میرے دادے کرایا ہے، کوئی آکھے گی میرا رشتہ میرے نانے کرایا ہے۔ جدوں میرے کولوں کسے پچھنا ہے، دس تیرا رشتہ کنے کرایا ہے؟ میں ساریاں وچ فخر نال اٹھ کے آکھاں گی، میرا رشتہ رب دے یار کرایا۔ میرا رشتہ رب دے یار کرایا ہے۔ میری ملت دے نوجوانو، او جیندا رشتہ ہی کملی والا کراوے۔ فیر کملی والے دا او پیغام گیا کہ اس دی بیٹی، اگر میں بات نوں طویل کراں، وقت درکار ہے۔ ادھر نبی دی بیٹی سیدہ زہرا وی جوان تے مولا علی وی جوان۔ اک دن صدیق اکبر نا مولا علی دے قریب بیٹھے تے بول کے کہن لگے، علی، توں وی جوان ہے تے نبی دی بیٹی سیدہ زہرا وی جوان ہے۔ تے جاؤ نا، اپنے واسطے سیدہ زہرا پاک دا رشتہ منگ لو۔ مولا علی دیاں اکھاں چ نا چھوٹے چھوٹے اتھرو۔ تے رو کے کہن لگے، ابوبکر یار، میں کیویں ٹر جاواں؟ میں تے ساری زندگی پلے محمد دے ٹکڑیاں تے آں۔ میں تے پلے کملی والے دے ٹکڑیاں تے آں، میں کیویں ٹر جاواں؟ اک بات ذہن چ رکھیا جے، جدوں بچپن کملی والے دا سی تے ویہڑا علی دا سی۔ تے جدوں بچپن علی دا سی تے ویہڑا محمد دا سی۔ علی نبی دے ویہڑے پل کے جوان ہویا تے نبی علی دے ویہڑے پل کے جوان ہوئے۔ اک دن مولا علی نا، میں بس اختتام کر دیواں بھائی۔ اک دن حضرت مولا علی ٹرے ٹرے نا تیرے میرے کریم آقا دی بارگاہ چ آئے۔ آ میرے ول ویکھیا جے۔ مولا علی انج کر کے نا کملی والے دے سامنے دو زانو ہو کے بیٹھ گئے۔ مولا علی کدے کملی والے دا چہرہ ویکھدے نیں، کدے گوڈیاں وچ سر رکھ لیندے نیں، کدے چہرہ، کدے گوڈیاں چ سر۔ تیرے میرے کریم آقا نے ویکھیا نا کہ علی دے چہرے تے پریشانی دے آثار نیں۔ تیرے میرے کریم آقا نے انج کر کے علی نوں اشارہ فرمایا، علی۔ مولا علی آئے تیرے میرے نبی دے قریب۔ تے تیرے میرے کریم آقا نے نا انج کر کے نا اپنے یداللہ والے گورے گورے نبوت والے ہتھ دوویں مولا علی دے انج کر کے پیشانی تے رکھے۔ صوفی صاحب، ایہہ اینی کو جگہ ہے تے کوئی مینوں نظر نہیں آ رہیا۔ ٹھیک ہے نا؟ نہیں، نہیں ہوندا وی بھئی، روزی سارے تعاون کریا کرو، ٹھیک ہے نا؟ ہاں، دور دراز توں تشریف لے کے آندے نیں، اللہ پاک انہاں دے وی رزق چ اضافہ فرمائے۔ کہہ چھڈو آمین، کجھ نہیں جاندا۔ اچھا، گل سناواں جے، بولو سبحان اللہ۔ انج کر کے میرے آقا نے اپنے ید اللہ والے گورے گورے نبوت والے ہتھ نا علی دے چہرے تے رکھے تے حضور فرمایا، علی، کی گل، خیر ہے؟ عرض کیتی، سوہنیا، کچھ نہیں۔ تیرے میرے نبی نے پھر پچھیا، علی، خیر تے ہے نا؟ تے علی فرمان لگے، سوہنیا، کچھ نہیں۔ میرا دل کردا میں ایندا ترجمہ حضرت سخی سلطان باہو دی زبان وچ کرا کے دیواں۔ لے چلاں پیر باہو دے دربار تے، بولو سبحان اللہ بھئی۔ سارے ہتھ چک کے آکھو سبحان اللہ۔ میرا ایمان کہندا مولا علی بول کے آکھدے ہون گے، دل دریا سمندروں ڈونگھے تے کون دلاں دیاں جانے، ہو وچ ای ویہڑے تے وچ ای جھیڑے تے وچ ای ونج مہانے، ہو 14 طبقے تے دلے دے اندر، رب تمبو وانگ تانے، ہو جم جم جیوے میرا مرشد باہو، جیہڑا دل دی رمز پچھانے۔ مولا علی نے کملی والے دی بارگاہ چ ہتھ جوڑ لئے تے عرض کیتی، سوہنیا، دساں تے اوہنوں جنوں پتہ ہی کوئی نہیں۔ میرے آقا نے علی نوں بلا کے سینے نال لایا۔ میرے آقا نے فرمایا، علی، مینوں انج لگدا اے جویں اپنے تے فاطمہ دے رشتے وچ الجھیا بیٹھا ایں۔ مولا علی دیاں اکھاں وچ اتھرو ای آ گئے تے رو کے عرض کیتی، سوہنیا، رشتے والے کم یا ماواں کردیاں نیں، یا رشتے والے کم یا باپ کردے نیں۔ سوہنیا، میری تے اماں وی کوئی نہیں، میرا تے ابا وی کوئی نہیں۔ تے میاں صاحب فرماندے نیں، باہواں والے ماواں دے کل شہ فریاد لے جاندے، پر موئیاں ماواں والے رو رو تے آپے ہی چپ کر جاندے۔ مولا علی نے عرض کیتی، سوہنیا، رشتے والے کم یا ماواں کردیاں نیں یا باپ کردے نیں۔ سوہنیا، میری تے اماں وی کوئی نہیں، میرا تے ابا وی کوئی نہیں۔ میرے آقا نے علی نوں سینے نال لایا۔ میرے آقا نے فرمایا، علی، توں تے ہن رشتے واسطے آیا ایں، تیرے توں پہلے جبریل آئے نیں تے آ کے عرض کردے نیں، کملی والیا، اللہ فرماندا اے، اسی فاطمہ تے علی دا رشتہ عرشاں تے کر دتا اے، تسی فرشاں تے وی کر دیو۔ فاطمہ تے علی دا رشتہ عرشاں تے کر دتا، تسی فرشاں تے وی کر دیو۔ ادھر رشتہ ہویا نا پکا، اتنا بڑا اجتماع ہے بھائی۔ اج اساں اپنی بیٹی یا بہن دا رشتہ کرنا ہووے نا، بھاویں سکے چاچے ول ای کرنا ہووے، بھتیجے نال ای کرنا ہووے، تے اسی سب توں پہلے پچھنے آں کہ پتر دے نام جائیداد کتنی لگاؤ گے؟ پتر نوں حصہ کیہڑا دیو گے؟ حصے وچ پتر دے نامے کی کی لاؤ گے؟ پر واہ کملی والیا، تیرے ادب و احترام تے تیرے حسن توں صدقے جاواں، تیرے اخلاق توں صدقے جاواں۔ او کملی والے نے پہلے رشتہ دتا تے بعد وچ پچھیا، علی کجھ ہے ای؟ او بہتا نہیں پچھیا، اے پچھیا سی کہ علی کجھ ہے ای کہ صبح نکاح وی کرنا ہے تے ولیمہ وی کرنا ہے تے حق مہر دی قیمت وی ادا کرنی ہے۔ حضرت مولا علی نے عرض کیتی، سوہنیا، تہانوں تے پتہ ہے کہ میری تن چیزاں کل کائنات ہے۔ میرے آقا نے پچھیا، علی، کی کی کول ای؟ عرض کیتی، سوہنیا، میرے کول اک زرہ ہے، اک تلوار ہے، اک گھوڑا ہے۔ تیرے میرے کریم آقا فرمان لگے، علی، تلوار تے گھوڑا رکھ لے کول، تے زرہ توں کی کرنی ہے؟ توں تے رب دا شیر ہے۔ کئی بندے سوچی پے گئے، ہورے زرہ کینوں کہندے نے؟ او لوہے دے لباس نوں کہندے نے۔ جیویں اسی ویسکٹ کپڑیاں دے اوپر پہن لینے نا، انج ہی لوہے دا لباس پہنیا جاندا سی۔ او کنڈ تے وی لوہا لگیا ہوندا سی تے سینے تے وی لوہا لگیا ہوندا سی تے سر تے لوہے دا خول رکھیا جاندا سی۔ پر علماء لکھدے نے کہ مولا علی دی زرہ وی نامکمل سی۔ چھاتی تے لوہا لگیا سی تے کنڈ تے کپڑا لگیا سی۔ تے کسے نے پچھیا، علی، تیری چھاتی تے لوہا تے کنڈ تے کپڑا ہے، تے وجہ کی، تیری زرہ نامکمل ہے؟ مولا علی فرمان لگے، مینوں کنڈ تے لوہا لان دی لوڑ ہی نہیں پیندی۔ میں تے رب دا شیر ہاں۔ میں تے رب دا شیر ہاں۔ نوجوانو، ادھر تیرے میرے کریم آقا نے فرمایا، علی جاؤ، زرہ فروخت کر کے آؤ۔ حضرت مولا علی نے زرہ پکڑی تے بازار گئے تے بازار وچ ملاقات ہو گئی حضرت عثمان غنی دے نال، ذوالنورین۔ حضرت عثمان غنی دے نال ملاقات ہوئی تے حضرت عثمان غنی نے پچھ لیا۔ دو یار بازار چ مل پین تے اک دوسرے نوں پچھ ہی لیندے نا، کدھر آیا؟ عثمان غنی نے پچھیا، علی کدھر؟ حضرت مولا علی بول کے کہن لگے، جی مبارک ہووے۔ اے صبح ہوئے گا نا میرے بھائی دا، رفاقت صاحب دا نکاح، جس ویلے نکاح پڑھیا جائے گا نا، تے سارے یار مبارکاں دین گے نا یار۔ پر حضرت مولا علی بول کے کہن گے، جی مبارک ہووے، کملی والے نے اپنی بیٹی فاطمہ دا رشتہ میرے نال پکا کر دتا ہے۔ جی خیر مبارک، تے کدھر جا رہے ہو؟ اے صبح ولیمہ بھی کرنا تے حق مہر دی قیمت بھی ادا کرنی تے اج زرہ ویچن جا رہے ہاں۔ حضرت عثمان غنی بول کے کہن لگے، مینوں ہی دے دیو۔ 480 درہم کم و بیش ایندے وچ سودا ہو گیا۔ حضرت عثمان غنی نے زرہ پکڑی تے علی پاک نوں درہم تے دینار دے دتے۔ حضرت مولا علی ٹرن لگے تے عثمان غنی بول کے کہن لگے، علی رکیا جے۔ حضرت مولا علی رکے تے فرمان لگے، علی، زرہ بھی واپس لے جاؤ۔ حضرت مولا علی عثمان غنی دے چہرے ول ویکھ رہے تے بول کے کہن لگے، علی پاک، انج نہ ویکھو، ہن رشتے داری ہو گئی ہے۔ تے صبح بھی تے کجھ آ کے کوئی لین دین کرنا ہے نا، تے ایتھے ہی کر لینے آں۔ یارو، کیویں دی شادی ہووے گی؟ آ اختلاف انہاں دیاں عقلاں وچ پے گیا۔ آ جیہڑے کہندے نے صحابہ دے وچ اختلاف بڑا سی، میں کہا جھلیا آ ویکھ، او شادی مولا علی دی، مشورہ دین والے عمر فاروق تے ابوبکر صدیق نے، تے شادی دے پیسے عثمان غنی دے پئے لگدے۔ کوئی اختلاف دیاں گلاں کرنا ہے۔ شادی دے پیسے عثمان غنی دے پئے لگدے نے۔ او کیویں دی شادی ہووے گی بھئی؟ میں مکدی مکا دیواں، ادھر دولہا مولا علی بن گئے، دلہن سیدہ زہرا بن گئیاں۔ براتی کون نے؟ حضرت ابوبکر صدیق براتی، عمر فاروق براتی، عثمان غنی براتی، طلحہ زبیر براتی، حضرت بلال ورگے براتی۔ برات بھنگڑے پاندی نہیں جا رہی، برات محمد تے درود پڑھدی جا رہی۔ برات کسے میرج ہال نہیں گئی، برات مسجد نبوی وچ گئی ہے۔ نکاح پڑھان والا کسے مسجد دا امام نہیں، نکاح پڑھان والا نبیاں دا امام ہے۔ سچی دسیا جے فیصل آباد رہنے والیو، جس برات دا دولہا علی ہووے، دلہن زہرا ہووے، براتی انج دے ہون، برات انج جاوے، نکاح خواں انج دا ہووے، میرج ہال انج دا ہووے، اولاداں حسن حسین ورگیاں ہی جمدیاں۔ اولاداں وی حسن حسین ورگیاں جمدیاں۔ اج بھنگڑے پان والیاں قوماں آ گئیاں تے پتر ڈکیت پیدا ہونے شروع ہو گئے۔ اوئے اپنے گھراں دا ماحول بدلو۔ انہاں محفل کرائی ہے نا اپنی شادی دے موقع تے، یقیناً انہاں دا ایہو ہی ذہن ہوئے گا کہ اللہ پاک ساڈی آن والی زندگی نوں آسان فرمائے۔ محفل کران دا مقصد ہی ہے کہ اپنی نیک، کیونکہ زندگی دا آغاز ہون لگا نا، ایک نئی زندگی ملن لگی۔ میری ملت دے نوجوانو، میں جاندا جاندا ایہہ پیغام دیندا جاواں۔ اج توں بگانیاں دا رنگ چڑھایا۔ سچی دسو، کسے ہندو نوں کدے کسے نے ویکھیا اوہنے تلک لایا ہووے؟ داڑھی رکھی ہووے تے تلک لا کے ٹرن ڈیا ہووے۔ کدے۔ یار، توں غلامِ رسول میں موت بھی قبول دے دعویدار کر رکھنا اے اپنے آپ نوں۔ ایہہ سکے نعرے ہی مارنا اے۔ کدے ایہہ وی آکھیا ای، غلامِ رسول میں داڑھی رکھنا بھی قبول ہے؟ او کدے کدے سکھاں نوں ویکھیا جے، سکھاں نوں؟ انہاں دے گرو نے داڑھی رکھی تے سر تے او اپنی پگڑی سجائی اے۔ اج تک سکھ جدوں وی اپنے گردوارے، آ ننکانہ صاحب کدے ٹر جایا جے، تے جا کے ویکھیا جے، سکھ جدوں گردوارے جاندے نیں تے سر تے او رومالی بنھ کے اندر جاندے نیں۔ اسی کیویں دے غیرت مند مسلمان آں یار، مسجد وچ نماز پڑھن جانے تے لائلن دی ٹوپی مسجد ہی رکھ کے تے نماز پڑھ کے تے او وی اوتھے رکھ کے تے واپس آ جانے۔ او تیری کیویں پہچان ہووے گی توں اللہ دے گھر ول چلے؟ او بیگانہ رنگ چڑھا کے اپنے گرواں دے لگے پھرے۔ کیا تینوں کملی والے دا رنگ سوہنا نہیں لگدا؟ بچہ ہووے نا دنیا تے نقل ماردا امتحان چ، آ دنیا دے بچہ پیپر دین جاوے نا، تے جدوں بچہ نقل ماردا پیا ہووے تے سپرنٹنڈنٹ پھڑ لوے تے اوہنوں فیل کر دیندا اے۔ ایہہ تے دنیا دے امتحان اے۔ رب کعبہ دی قسم اے، توں دنیا تے کملی والے دی نقل مارنی شروع کر دے، قبر چ جائیں گا تے قبر چ نقل ماردا پھڑیا گیا تے پاس ہو جاویں گا۔ اج میرا نوجوان ملت دا نائی دی دکان تے جا کے تے لکھاں روپیاں دا فیشل کرا کے تے بازار وچ پھر کے کہندا کہ دعا کرو، میں اس واسطے ایہہ فیشل کرایا کہ دنیا مینوں ویکھ کے آکھے، ویکھو کڈا سوہنا پیا جاندا اے۔ او چاہنا نا میں سوہنا ہو جاواں۔ او توں لکھاں روپیہ لگا کے بازار چ پھریں، تینوں کوئی سوہنا نہ آکھے، پر اپنے چہرے تے رنگ چڑھا محمد عربی دا۔ تینوں گلی بازار چوک وچ جاندے نوں کوئی نہ ویکھے، کوئی نہ ویکھے، کوئی نہ ویکھے۔ اپنے چہرے تے رنگ محمد دا چڑھا، تینوں کوئی نہ ویکھے، مدینے بیٹھا آمنہ دا لال ویکھے ہی ویکھے۔ مدینے بیٹھا ماہی ویکھے ہی ویکھے۔ اپنے رنگ مصطفیٰ ورگے بنا لو۔ جمعہ پڑھن جاندے ہو یا نماز پڑھن جاندے ہو نا، او ٹوپی کتنے دی آندی یار؟ زیادہ توں زیادہ وی آئے گی نا تاں 200 روپے دی آئے گی۔ آ جیہڑی ماشاءاللہ بھائی ہوراں دے سر تے، کم سے کم ایویں 150، 200 روپے دی ہونی، اس توں زیادہ نہیں ہونی۔ ٹھیک ہے؟ تے اسی دنیا تے اوتھے کھڑے ہوئیے نا تے جوا لا لینے آں 10,000 دا۔ پاکستانی کرکٹ میچ انڈیا تے پاکستان دا لگیا ہووے تے اسی لکھاں روپیہ لگا دینے آں فضول ہی۔ اوتھے کبڈی دا میچ ہوندا ہووے نا تے اسی ہزاراں روپیہ کبڈی دے کبڈراں اتے سٹ کے آ جانے۔ تے جدوں واری آ جاوے نا کہ یار، میں تہانوں کسے پاسے لگان دی گل نہیں کر رہیا، میں تہانوں سوہنا بنن دی کوشش کر رہیا، تسی سوہنے ہو جاؤ۔ جمعہ پڑھن جاؤ تے چٹا لباس پہنیا ہووے، خوشبو لگی ہووے، سر تے عمامہ شریف نہ بنھیا ہووے، کم سے کم سفید رنگ دی ٹوپی رکھی ہووے، تے ویکھن والے تہانوں ویکھ کے آکھن، او ویکھو محمد دا دیوانہ پیا جاندا جے۔ اپنے چہرے تے رنگ تے محمد دا چڑھاؤ نا۔ میری ملت دے نوجوانو، ساری رات اتھے بیٹھا رہنا، ساری رات میں تہانوں ذکر مصطفیٰ سناواں تے نعرے مار کے تے واہ واہ تے بلے بلے کر کے ٹر جائیے، صبح اٹھ کے فجر دی نماز نہ پڑھی تے ساڈا اتھے بیٹھن دا کی فائدہ کوئی؟ اسی اتھے اپنا بیٹھنا وی ضائع کر کے ٹر جانا۔ اج میری ملت دا نوجوان ساری رات موبائل فون تے، سارا رات انٹرنیٹ، فیس بک چلا کے اپنی ساری رات ضائع کر کے ٹر جاندا ہے۔ اس نوجوان نوں پیغام ہے، میری ملت دے نوجوانا، ایہہ دنیا ہے۔ چلو چلی دا میلہ، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت چکھنی چکھنی۔ ہر بندے نے ٹر جانا ہے۔ او سکندر اعظم بادشاہ گزریا بہت بڑا۔ او مرن لگیا تے جاندا جاندا وصیت کر کے گیا اپنے وزراء نوں کہ میں مر جاواں نا تے مینوں کفن دے کے تے جدوں میری میت لے کے ٹرو گے نا تے میرے دوویں ہتھ چارپائی توں باہر کڈھ دیو جے۔ وزراء نے پچھیا، ایڈا وڈا بادشاہ ہو کے تے انج دا حکم کیوں پیا کرنا؟ تے بادشاہ کہن لگا، ایہہ میں دنیا نوں دسنا چاہنا، دنیا والیو، بھلیکھے چ نہ رہ جائے جے۔ آ ویکھو، میں وقت دا بادشاہ ہو کے اج دوویں ہتھ خالی لے کے چلیا جے۔ ہاں۔ نہ کر بندیا میری میری تے نہ تیری نہ میری۔ چار دناں دا میلہ یارو، دنیا پھر مٹی دی تیری۔ کدے تیرے وچ آکڑ آوے نا تے علماء لکھدے نیں، کدے بندے نوں اپنے اندر آکڑ محسوس ہووے، مغروری اپنے اندر محسوس کرے کہ اج میں بڑا وڈا آکڑ خاں بن گیا، تے اک چکر قبرستان دا لا کے آیا کرے۔ اوتھے جا کے ویکھ کے آویں، او جیہڑے کہندے سن نا کہ میرے توں وڈا چوہدری کوئی نہیں، او وی مٹی دے تھلے دبے۔ میری ملت دے نوجوانو، اج باپ نماز پڑھے گا نا تے پتر وی نمازی بن جاوے گا۔ اج ماں نماز پڑھے گی تے بیٹی وی نمازی بن جاوے گی۔ اج لوگ کہندے نیں، حضرت جی، ساڈے گھر وچ برکت کوئی نہیں، رب دی رحمت کوئی نہیں، ساڈے گھر وچ لڑائیاں نہیں مکدیاں۔ یار سچی دسو، او جس گھر دے وچ صبح گانے دی آواز آوے، اوتھے رب دیاں رحمتاں تھوڑیاں ہی آؤن لگیاں۔ چاہنا نا تیرے گھر وچ رب دی رحمت ہی آ جاوے، صبح اٹھ کے آپ بھی نماز پڑھن جایا کر، اپنے بچیاں نوں بھی لے کے جایا کر۔ تے میری اسلامی ماں بہن نوں بھی آکھیا کر، بھلیے لوکے اٹھ، آپ بھی نماز پڑھ، بچیاں نوں بھی پڑھا، آپ بھی قرآن پڑھ، بچیاں نوں بھی پڑھا۔ تے میری ماں، او اسلامی ماں بہن صبح اٹھ کے گھر وچ سورہ رحمان تے سورہ یاسین دی تلاوت کرے گی نا، پھر ویکھیں رحمان ولوں سارا دن رب دیاں رحمتاں کیویں برسدیاں نیں۔ پھر رحمان ولوں رحمتاں ہی برسن گیاں۔ اوئے اج ماواں وال کٹان والیاں تے ناخن ودھان والیاں آ گیاں، پتر ڈکھین شروع ہو گئے۔ کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے، ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے۔ او ماواں ہوندیاں سن جیہڑیاں صبح اٹھ کے کھدر دی چادر لے کے تے صبح اٹھ کے تہجد دے نوافل پڑھنے، پھر قرآن مجید پڑھنا، نالے دودھ رڑک لینا تے نالے پتراں نوں دودھ پلا لینا، نالے کملی والے دی ذات تے درود و سلام پڑھ لینا، نالے سورہ یاسین زبانی پڑھ لینی۔ پتر بابا فرید ورگے جمدے ہوندے سن۔ اج بھی کوئی انج دی ماں آ جاوے، دوجا بابا فرید تے نہیں آنا، کوئی بابا فرید دا غلام تے آوے نا۔ میری ملت دے نوجوانو، شادی دے موقع تے آئے ہو۔ ایک دن اماں عائشہ صدیقہ، اج سالن چ عورت کولوں نمک زیادہ پے جاوے نا، تے خاوند او کولی انج کر کے پکڑ کے سٹ کے دیوار نال ماردا ہے۔ یار، انسان غلطی دا پتلا ہے۔ او عورت جیہڑی ہے نا، او تیرے گھر دے وچ، او کسے دی بیٹی بھی ہے تے کسے دی بہن بھی ہے، کسے دی گھر دی عزت بھی ہے، تیری سب توں پہلے عزت ہے۔ اگر توں اوندی عزت نہیں کرے گا تے زمانہ ہی اوندی عزت کیویں کرے گا بھئی؟ ایک دن اماں عائشہ صدیقہ تے کملی والے بیٹھے، اماں عائشہ صدیقہ نا گلاں گلاں وچ تیرے میرے نبی کریم آقا کول پچھیا، کملی والا دسو نا، تہانوں میرے نال کنا کو پیار ہے؟ تیرے میرے کریم آقا نے اپنی کالی کملی پکڑی تے حضور نے اے انج کر کے نا گرہ لگائی، گنڈھ مار کے نا حضور زور دی پچھیا۔ حضور فرمان گے، عائشہ، مینوں تیرے نال اینا پیار ہے۔ تے کدے کدے اماں عائشہ صدیقہ تے کملی والے بیٹھنا نا، تے اماں عائشہ صدیقہ نے پچھنا نا، کملی والے، گنڈھ دا کی حال ہے؟ تیرے میرے کریم آقا نے فرمانا، عائشہ، اوویں ہی پکی ہے۔ کملی والے غسل فرما کے باہر نکلے، تے اماں عائشہ صدیقہ نے انج کر کے جوواں دا آٹا پکڑیا تے کملی والے دے جسم تے مل دتا۔ تے کملی والے مسکرا کے فرمان لگے، عائشہ، حالے ہن تے غسل کر کے آیا، اے کی کیتا جے؟ اماں عائشہ صدیقہ اگوں مسکرا کے کہن لگیاں، سوہنیا، آپے تے فرماندے ہو، جوواں دا آٹا ملیے بندہ گورا ہو جاندا ہے۔ اج دی بیوی بیچاری کر دے تے بندہ دھکے مار کے گھروں باہر کڈھ دیندا ہے۔ تینوں حیا ہی کیوں نہیں؟ حیا ہی مک گیا۔ او یار، اوہنے تیرے نال دکھ درد نہیں سانجھے کرنے، اوہنے تیرے نال نہیں مسکرانا تے ہور کسے غیر نال جا کے مسکرانا یار۔ او تیرے گھر دا تاج ہے، تیری بیوی ہے، اوہنے تیرے نال ہی گلاں مسکرا کے نہیں کرنیاں تے کیہدے نال کرنیاں نیں؟ میری ملت دے نوجوانو، اپنیاں بیویاں نال پیار کریا کرو۔ حقیقت کہہ رہیا جی۔ کیوں؟ او کسے دی بیٹی جے، کسے دی بہن جے۔ کل نوں تیری بیٹی تے تیری بہن وی کسے دے ویہڑے وچ جانی ہے۔ اج کوئی بندہ تیری بہن نوں تنگ کرے تے تیرا دل کردا میں اس بندے دے اندروں لنگھ جاواں۔ ایندی جرأت کیویں پئی میری بہن نوں تھپڑ مارن دی؟ تے پھر تینوں کدے خیال نہیں آیا میں وی کسے دی دھی بہن دے اوپر ہتھ اٹھا رہیا؟ اج گھر وچ بیٹی پیدا ہو جاوے تے سس اپنی بہو نوں جھڑکاں مار کے کہندی، توں ہیں ہی کلہن، دھی جم لئی آ۔ او یار، اولاد تے اس مالک نے دینی ہے نا، پتر دیوے، بیٹی دیوے، جو بھی دیوے، اس مالک نے عطا کرنا ہے۔ پر اج جیہڑی سس اپنی بہو نوں جھڑک مار کے کہندی نا، بیٹی جم لئی آ، اس میری ماں واسطے میرا پیغام ہے کہ اے میری ماں، توں پچھے ذرا جھاتی مار، توں بھی تے کسے ماں دی گودی وچ آئی ہے نا۔ تینوں بھی تے کسے ماں نے جنم دتا ہے نا۔ اوئے، اج بیٹیاں گھر وچ پیدا ہون تے لوگ برا سمجھدے نیں۔ پر آ جملے میرے آخری جملے جے تے اپنے پلے بنھ کے لے جاؤ۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام کوہ طور تے رب دی بارگاہ چ حاضر ہوئے تے عرض کیتی، یا اللہ، توں اپنے بندے تے جدوں بڑا راضی ہوویں تے کی عطا کرنا؟ اللہ نے فرمایا، موسیٰ، میں اپنے بندے تے بڑا ہی راضی ہوواں تے بندے نوں اک بیٹی عطا کر دینا واں۔ تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام پھر عرض کیتی، یا اللہ، توں اس توں زیادہ راضی ہوویں؟ اللہ نے فرمایا، موسیٰ، میں اس توں زیادہ بھی راضی ہوواں تے میں دوسری بیٹی عطا کر دینا واں۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام عرض کیتی، یا اللہ، توں اس توں زیادہ راضی ہوویں؟ اللہ نے فرمایا، موسیٰ، میں اس توں زیادہ راضی ہوواں تے میں اپنے بندے نوں تیسری بیٹی عطا کر دینا واں۔ پتہ لگیا، بیٹی رب اوہدے ویہڑے بھیجدا جے جیہدے تے رب راضی ہو جاوے۔ او پتر نعمت ہوندے جے تے دھیاں رحمت ہوندیاں جے۔ اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو، ایہہ پرایا دھن ہوندیاں جے۔ تے کسے دی بیٹی تیرے ویہڑے آ جاوے نا، تاں تسی اوہدے نال پیار کریا کرو۔ میرے سائیں تاجدار چوڑا شریف، میری قبر و حشر دے مالک نگہبان، میرے لجپال بابا جی، حضور قبلہ عالم یوسف المشائخ پیر سید کبیر علی شاہ، کبیر الاولیاء، حضرت پیر سید کبیر علی شاہ رحمۃ اللہ علیہ، آپ نے چادر اوڑھ تحریک شروع کیتی۔ او جنہاں بیٹیاں دے سر تے چادر نہیں، تیرے میرے کریم آقا دی سنت ادا کردے، میرے بابا جی چادراں لے کے تے بیٹیاں دے سراں تے جا کے دیندے رہے۔ ٹھیک ہے نا؟ حاتم طائی دی بیٹی آئی نا قیدن بن کے، تے سر تے دوپٹہ کوئی نہیں۔ تیرے میرے کریم آقا نے انج کر کے اپنی کالی کملی اتار کے تے حاتم طائی دی بیٹی دے سر تے دے دتی۔ کسے نے عرض کیتی، کملی والیا، ایہہ تے کافر دی بیٹی ہے۔ تیرے میرے کریم آقا فرمان گے، ہے تے کسے دی بیٹی نا۔ میں محمد دی اپنیاں دھیاں دے سر ننگے نہیں ویکھ سکدا، تے سر ننگے میں بگانیاں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا۔ پھر میرے سائیاں نے اوہی سنت ادا کیتی کملی والے دی۔ او جنہاں بیٹیاں دے سر تے دوپٹے کونی، کملی والا میرے آقا دی سنت ادا کردے، میرے لجپال انہاں دیاں بیٹیاں دے سراں تے دوپٹے دے رہے۔ اسے واسطے میں تے پڑھدا ہوناں کہ بنن چنن تے لاثانی خدائی پیر چمدی اے، نظر چورے تے ولیاں دی، نظر چورے تے ولیاں دی، نظر چورے تے ولیاں دی بڑی اکسیر ویکھی ہے۔ جیہڑا تے بیٹھا نا کوئی، ایہہ مینوں حکم ہویا جی، معذرت، ایہہ مینوں کن چ کہہ کے گیا سی جے بابا چورے والے دی کوئی، میں پورے شعر وچ ہی ساری شان سنا چھڈی ہے بھئی۔ او جیہڑا بے مرشدا بیٹھا ہے نا بھئی، کسے سوہنے جیہے مرشد دے ہتھ وچ ہتھ دے کے آؤ۔ ہووے پیر، پیڑ نہ ہووے، ہووے پیر۔ منبر رسول تے بیٹھا، پیر او ہوندا جے جیندا چہرہ ویکھے خدا یاد آ جاوے۔ ہاں، اک بات ایہہ وی ذہن چ رکھو، اج کئی پیر ایسے وی آ گئے نا جنہاں اپنا صرف دال روٹی چلائی ہے۔ پر اک بات ذہن چ رکھیا جے، پیر منگن والے نوں نہیں کہندے، پیر ونڈن والے نوں کہندے جے۔ پیر سخی ہوندا جے، پیر منگن والا نہیں ہوندا، ونڈن والا ہوندا جے۔ جیہڑے تے بیٹھے ہو نا بے مرشدے، کسے کامل مرشد دے ہتھ وچ جا کے ہتھ دیو۔ میری آخر تے ایہو ہی التجا ہے کہ سارے باجماعت پنج وقت دے نمازی بن جاؤ، سراں تے ٹوپیاں سجا لو، عمامے سجا لو، قبر وچ جاؤ تے فرشتے ویکھ کے آکھن، ایندے کولوں سوال و جواب رہن دیو، ایہہ تہانوں شکلوں کملی والے دا غلام پیا لگدا جے۔ ایندے کولوں سوال و جواب کی لینے؟ ایندے تے متھے دا محراب کملی والے دا دیوانہ لگ رہیا جے۔ ایندے چہرے دا نور دس رہیا کملی والے دا دیوانہ لگدا جے۔ او پھر اوندے متعلق ہی عاشق نے لکھیا سی کہ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سچی پکی محبت کملی والے دے سینیاں وچ لے کے قبر وچ ٹر جائے جی۔ حضرت میاں شیر ربانی رحمۃ اللہ علیہ، آپ دے کولوں کسے پچھیا، میاں جی، چودھری کینوں آکھدے نے؟ میاں جی کہن لگے، دو طرح دے چودھری ہوندے نے۔ اک ہوندا چودھری دنیا دار، جیندے کول مربعے ہون، کوٹھیاں ہون، کاراں ہون، بنگلے ہون، جیندے کول جائیداد سوہنی ہووے، پیسہ واہوا ہووے، بینک بیلنس واہوا ہووے، او چودھری ہوندا ہے۔ پر او چودھری دنیا توں مر جاوے نا، قبر وچ ٹر جاوے تے اوہدی چودھر مک جاندی ہے۔ اک او چودھری ہوندا ہے کہ جیہڑا کملی والے دی ساری زندگی غلامی وچ اپنی زندگی گزار کے قبر وچ جاندا ہے تے قبر وچ جا کے چودھر زندہ ہو جاندی ہے۔ کملی والے دے کمی بن کے قبر وچ ٹر جایا جے، تہاڈی قبر وچ چودھر زندہ ہو جاوے گی۔ آخر تے دعا، اللہ پاک ساڈی حاضری قبول فرمائے۔ فقیر نہ آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم تو دعا کر چلے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔